الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے الصلاة والسلام۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وسلم عليك۔ ٹھیک ہے، ٹھیک۔ مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی نہیں بھولی ہے دنیا کو ادا صدیق اکبر کی۔ کمی کیسی نصیر ان کے مدارج میں، مراتب میں ہے قدسی عرش پر کرتے ثنا صدیق اکبر کی۔ عالی قدر حضرات، میرے بڑے معتبر مسلک دے علماء محفل دے اندر جلوہ گر نیں۔ بعد وچ شاہ صاحب دا خطاب وی آپ سماعت کرو گے۔ میں اپنے وقت وچ تھوڑا جیہا تہاڈے نال گلاں کر کے پیار محبت دے انداز وچ تے انشاءاللہ تہانوں حضور دا دین پہنچان دی کوشش کراں گا۔ حضرت صاحب، پہلے سطر تے غور کرنا ہے۔ جیہڑے بندے، خالد صاحب توجہ، جیہڑے بندے گوگل تے سرچ کرنا جاندے تے جیہڑے نئیں جاندے، اوہ کسے سرچ کرن والے بندے نوں اک دن کول بہاؤ، اوہدے توں پچھو کہ جس وقت حضور دنیا توں گئے نیں، پردہ فرمایا ہے، اس ویلے اسلام the boundary کتھے آہی؟ کوڑو تارڑ the boundary ہے نا جی، اتھوں تائیں کوڑو تارڑ ہے تے اگاں فیر دوجا پنڈ۔ اسلام the boundary کتھے آہی اودوں؟ ملک، جیہڑی ریاست مدینہ حضور بنائی سی، اوہدی حد کتھے تک آہی؟ کوئی مولوی بیان نہیں کرے گا۔ ایہدے توجہ نہیں نا، ایہہ نہیں بھئی عالم نہیں، عالم بڑے وڈے نیں بھائی، ایتھے گل نہیں سوچدے۔ میں تے انہاں دے سامنے طفل مکتب ہاں۔ اوہ سورج نیں، میں چراغ وی نہیں۔ لیکن گل ایہہ صرف توجہ دی، میں توجہ اس طرف تہاڈی ساریاں دی دلا رہیا ہاں کہ حضور دے وصال توں بعد کجھ لوکاں زکوٰۃ دین دا انکار کر دتا۔ اور انہاں آکھیا بھئی اساں زکوٰۃ کوئی نہیں دینی، دوجا اسلام قبول ہے تے زکوٰۃ دینی کوئی نہیں۔ ہک۔ دوسرا، کجھ لوکاں آکھیا بھئی اساں دین اونی دیر ہی رکھنا جنا دیر تک دین والا ہا۔ ہن ساڈا دین نال تعلق کوئی نہیں۔ انہاں نوں سدن مرتد، فتنہ ارتداد۔ کجھ لوک مرتد ہو گئے۔ ومن یرتد منکم عن دینہ، ارتداد کر گئے۔ اس توں بعد تیسرا فتنہ ہویا کہ مدعیان نبوت کھڑے ہو گئے، جنہاں نبوت دا دعویٰ کیتا۔ مسیلمہ کذاب نے کیتا، اسود عنسی نے کیتا، طلیحہ نے کیتا، سجاح نے کیتا، کتنے ہی اور بھی سن جنہاں نبوت دا دعویٰ کر دتا تے اپنے اپنے قبیلیاں نوں اپنے پچھے لا لیا۔ کچھ نبیاں پچھے لگ گئے، کچھ دین چھڈ کے مڑ بتاں ول بھج پئے، تے کچھ جیہڑے رہ گئے انہاں زکوٰۃ دین دا انکار کر دتا۔ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا تجزیہ۔ عبداللہ ابن مسعود اس وقت دے اسلام تے تجزیہ کردے نیں۔ تے آپ فرماندے نیں، اس وقت مسلماناں دی حالت ایہہ سی جیویں سردیاں دی رات وچ بارش وچ بھجیاں ہوئیاں بکریاں دا چھیڑ ہوندا ہے، مگر اوندا چھیڑو کوئی نہیں ہوندا۔ چھیڑ ہے تے چھیڑو کوئی نہیں۔ اک بدو دا تجزیہ عرب دے اس دور دے دا۔ اس وقت محمد دا دین مدینے وچ انج ہے، او بدو کہندا ہے کہ اس وقت محمد دا دین مدینے وچ انج ہے جویں صحرا وچ بارش وچ بھجی ہوئی کلی بکری ہوندی ہے، جیندا کوئی وارث نہیں ہوندا، کون اٹھا کے لے جائے۔ حضور دے وصال توں بعد حالت ایہہ ہو گئی سی۔ دین سکڑ کے حجاز وچ آ گیا، مکے مدینے۔ تو بھائی جی، ٹھنڈے جیہے دل نال پچھن والی گل ہے، لڑائی دی لوڑ کوئی نہیں۔ با حضور توں بعد مدینے تے مکے توں دین دیاں باؤنڈریاں چا کے، پنجابی وچ اسی آہنے آں بُتیاں، دین دیاں بُتیاں چا کے ایران تے روم تک رکھن والے بندے دا اک واری ناں تے دس چھڈو۔ توجہ نہیں کیتی گل تے۔ او بندہ کون ہے جیں اوتھوں دین چکیا ہے، دین دیاں بُتیاں اپنے موڈھے تے دھریاں تے روم دے پایۂ تخت تک جا دھریاں تے ادھروں ایران دے پایۂ تخت مدائن تک جا دھریاں؟ مینوں انہاں بندیاں دے ناں تے دس چھڈو، آ سانوں پتہ رہندا۔ خالد حسین، میرا سوال کھلوتا ہے، قیامت آ سکدی ہے، کوئی بندہ تینوں انہاں بندیاں دے ناں نہ دسے دا، جدوں دسے دا اندروں سنی ہویا تے تاں دسے۔ نریاں گلاں نال تے پتر نہیں نا محل اسارے جاندے، عمل وی ویکھنا ہوندا۔ اج بندیاں کول 50-50 سال دی حکومت ہے، تے او آہندے نیں جی سانوں ہور ٹائم چاہیدا ہے پنجاب سدھا کرن واسطے۔ میں آکھیا، کنا کو ڈنگا ہے پنجاب جیہڑا سدھا ہوندا نہیں پیا ہوئے؟ صرف 2 سالاں چ ابوبکر صدیق نے تے ہر شے سدھی کر چھڈی۔ حضرت صاحب، گل اگاں ٹورنی۔ جس ویلے رسول اللہ دا وصال ہویا ہے، پچھو اے جیہڑے قرآن اگے دھر کے پڑھدے نیں، تے اگے دھریا ہوندا نے تے یکدم سر تے دھر لیندے۔ 26 سالاں چ اساں تے سر تے نہیں دھریا، اونج ہی من جاندے۔ توجہ ہے کہ نہ؟ وچ اک فرق ہے نا جانو، جے پیسے نہ لینے ہون تے مڑ صرف زبان نال وی آکھیے تے اگلیاں مننا ہوندا ہے۔ تے جے لکھ ڈیڑھ پہلاں ایڈوانس لیا ہووے تے مڑ قرآن بھاویں سر تے دھرنا پوے، کئی منوا کے جانی ہوندی ہے۔ گل دی سمجھ لگی ہے کہ کوئی نہ؟ مہربانیاں نیں جناب تہاڈی۔ او سر تے دھردے نیں تے آہندے نیں، واہ، سر تے دھر کے مسئلہ پئے کرنے آں۔ اس ویلے کوئی بندہ ہووے نا جیہڑا آکھے، ایویں سر تے دھر کے دس، حضور انج دا چھڈ گیا ہے؟ اس بندے دا ناں دس جیں قرآن تیرے سر تے جیہڑا دھریا ای جمع کیتا ہے۔ بندیاں توں پچھیا جے بھئی، ایہہ جیہڑا قرآن سر تے دھر کے مسئلے کردے ہو، ایہہ قرآن اس صورت وچ جمع کیں کیتا ہے؟ جدوں جھوٹیاں نبیاں دے خلاف جنگ پئے لڑدے سن نا، حضرت خالد بن ولید دی سربراہی وچ مسیلمہ کذاب دے خلاف جنگ یمامہ تو سینکڑوں حافظ قرآن صحابہ اپنی جان نچھاور کر گئے۔ تو حضرت عمر بن خطاب نے بل پیش کیتا بارگاہ ابوبکر صدیق وچ کہ سوہنیا، جے ایویں قرآن حفظ کرن والے بندے شہید ہوندے گئے تے قرآن ساڈے کول غائب نہ ہو جائے، ان جمع کر لو۔ حضور قرآن جمع کر کے کوئی نہیں دے گئے۔ آ جیہڑا تہاڈیاں باریاں چ ہے نا جی، ایہہ جمع کر کے حضور نہیں دے گئے۔ مینوں سمجھ نہیں آندی، جیہڑا ابوبکر نوں نہیں مندا، اوہدے جمع کیتے ہوئے قرآن نوں پتہ نہیں کیویں من جاندا۔ اسی تے آکھ سکنے ہاں کہ جنہاں حضور دے ہتھاں چ ہتھ دتے نیں، انہاں ہتھاں نال جیہڑا قرآن جمع ہویا، اوہدے چ وادھا گھاٹا نہیں ہو سکدا۔ ایہہ جیہڑے آہندے نیں بندے ہی نہ صحیح، پتہ نہیں ایہہ کیویں من جاندے نیں بئی قرآن صحیح ہے، اوہ نہیں صحیح۔ مقام حیرت ہے۔ عزیزان من، میرا اللہ قرآن فرماندا ہے، ذلك الكتاب لا ريب فيه۔ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين۔ قرآن شک نہ کرنا۔ میرا اللہ فرماندا ہے، إن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين۔ میرا اللہ فرماندا ہے، إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون۔ ہم نے قرآن کو نازل کیا ہے، ہم ہی قرآن کی راکھی کریں گے۔ حافظ نہیں، حافظون۔ توجہ ہے؟ ایہدا مطلب ہے قرآن دی حفاظت کرن والیاں جیہڑیاں ہستیاں نیں، انہاں وچ غلط ہستی اک وی نہیں۔ بھائیا، گل دیاں بریکیاں نوٹ کیتا کرو۔ جنہاں نے قرآن نوں حفاظت واسطے اپنا اپنا کردار ادا کیتا ہے، اللہ گھلن والا، کوئی شک؟ جبریل لیاؤن والے، کوئی شک؟ حضور سرکار دے دل تے نازل ہویا، کوئی شک؟ حضور نے صحابہ نوں حفظ کروایا، حفظ کروایا ہے، حفظ کروایا ہے۔ بھائی صاحب، کتاب دی صورت وچ لکھوایا نہیں۔ دنیا دی کسے کتاب وچ، میں رات نوں وی گل کیتی، ہن دوبارہ دہرا رہیا تساں، دنیا دی کسے کتاب وچ نہیں لکھیا کہ الحمد پہلی سورت ہے تے والناس آخری۔ تسی ایہہ مندے ہو بئی الحمد پہلی ہے تے والناس آخری ہے؟ بولو، بولو۔ تے جیہڑا ساڈے گھر قرآن ہے، اوہدے وچ ہے وی پہلی الحمد ہی تے آخری والناس ہے۔ تے کتاب وچ تے لکھیا کوئی نہیں، تسی مڑ منیا کیویں؟ ایہدے تے تھوڑا سوچو، کاہلی دی کیہڑی لوڑ ہے؟ ایہدے تے تھوڑا جیہا سوچو بھائی، کتاب کسے چ نہیں لکھیا، نہ بخاری وچ، نہ مسلم وچ، نہ سنی وچ، نہ کسے ہور کتاب وچ لکھیا نہیں بئی پہلی سورت، حضور نے فرمایا، مسلماناں، پہلی سورت الحمد ہے تے آخری سورت والناس۔ ایہہ کوئی لکھیا ہویا نہیں۔ تے مندے ہے او، ایہہ منوایا کیں ہے؟ او ایہہ مندے ہو نا سارے فرقیاں والے، ایہہ پچھو تے سہی بھئی ایہہ منوایا کیں ہے؟ ایہہ کیں دسیا بئی آہ پہلی ہے تے آخری؟ جتھے مرضی مولوی گھمدا پھرے، جدوں گھم کے آیا، آخر کار اوہنوں صدیق دے بوہے تے کھلو کے آکھنا پونا ہے، ایہہ مڑ جیں جمع کیتا ہے، اوس ہی دسیا ہے پہلی ہے تے آخری۔ جانے من، سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ ایہدا مطلب ہے مڑ اوہدے تے اعتبار تاں کرنا پونا ہے، بھئی جے آکھیا آہ پہلی ہے۔ تے آہ دوجی اے، تے آہ تریجی اے، تے آہ چوتھی اے، تے آہ آخری اے۔ ایہہ جیں دسیا اے نا، اوہدا ناں ابوبکر صدیق اے جانو۔ میں نس کے وکھا تے سہی، بقی دے جان۔ 25 سال قرآن پڑھیندا رہیا۔ مولا علی سرکار دی خلافت توں پہلاں 25 سال قرآن پڑھیندا رہیا، مسیتاں تراویحاں وی پڑھیندیاں رہیاں، ممبراں تے وی پڑھیندا رہیا، گھراں چ وی پڑھیندا رہیا۔ تے مولا علی ہک واری وی نہیں فرمایا بھئی نہیں صحیح جیہڑا پڑھدے پئے۔ تے چلو جی اگے تے پڑھین، اراں پراں ہا وی، تے جدوں سائیں آپ آئے تخت اتے، خلافت اتے، تے جیہڑیاں وچ غلطیاں، وادھے گھاٹے آہے، او کڈھنے نہ چاہیدے؟ او مڑ دسنا نہ چاہیدا بھئی الحمد نہیں پہلی، نصر سورت پہلی؟ توجہ نہیں کیتی۔ دسنا چاہیدا نا۔ تے جے انہاں نہیں دسیا، تے ایہدا مطلب اے علی پاک وی ایہہ دنیا نوں دس گئے نیں، او جیہڑا یار صدیق دسیا جے او صحیح جے۔ میں اس مسلمان توں حیران ہوناں جیہڑا اج دا مسلمان اے، جیہڑا ابوبکر نوں نہیں مندا تے قرآن نوں مندا اے۔ اوہدے تے میں حیران ہوناں، بھئی توں کیہڑے منہ نال مننا ایں؟ بھئی ایہہ تے جمع ای انہاں کیتا اے۔ ویسے حیرت ای یار۔ پی ٹی I آلیاں توں پچھیے نا، پر نواز شریف ہوراں موٹروے بنائی اے، توں اجے وی نہیں مندے۔ او آہندے نیں، کیہڑا گھروں بنائی نیں؟ تے نون لیگ والے نوں آکھیے نا، بھئی عمران خان جیہڑا اے یار، او ہاسپٹل بنوایا کینسر والا، تاں آہندے نیں زمین نواز شریف دتی، کیہڑا گھروں لیاندی؟ مطلب کی اے؟ مطلب ایہہ بھئی شریکاں دے فضائل نہیں منے جاندے۔ او دسنا میں ایہہ چاہنا بھئی جنہاں نال مخالفت ہووے نا، انہاں دے فضائل۔ اج کل تے ہن ہر ہسپتال اگے مریم دا ناں لکھیا نا، مریم ہسپتال۔ توں سوہنا اے، مینوں کیہڑا اعتراض اے؟ کوئی اعتراض مینوں نہیں۔ ہن جدوں دیہاڑے نہیں نا رہنے، اودوں ایہہ ناں نہیں رہنے، کیونکہ جیہڑے شریک ہوندے نیں، او ناں برداشت۔ توجہ ہے کہ نہ؟ شریک ناں برداشت نہیں کردے، سجن کردے نیں۔ او بھائیا، دوجیاں تھاواں توں تے علی پاک نے انہاں دے کی ناں مٹانے آہے۔ علی تے اپنے پتراں دے ناں ابوبکر تے عمر تے عثمان رکھے۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ تحقیق! نعرہ حیدری! توجہ ہے جناب دی؟ عزیزانِ من، آئیے اللہ دا قرآن سنیے۔ میرے اللہ فرماندے نیں، إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما، ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه، إذ يقول لصاحبه۔ ایہہ بار بار تاں پیا پڑھنا تاکہ تہانوں سمجھ آوے۔ صدیق او اے جیہدی یاری دا ذکر اللہ قرآن وچ فرمایا اے۔ إذ يقول لصاحبه۔ سارا قرآن پڑھ لین گے پر ایہہ آیت نہیں پڑھن گے۔ ہے وی قرآن وچ ای نا، ایتھے نہیں پڑھن گے۔ إذ يقول لصاحبه۔ کوئی مائی دا لال سر تے قرآن دھر کے اس آیت دا وی اک واری ترجمہ تے کر چھڈے۔ إذ يقول لصاحبه۔ ہائے ہائے ہائے۔ اللہ تعالیٰ اپنے محبوب دے محبوب ابوبکر دا ذکر قرآن وچ تے یار دا کٹھا پیا کردا ہے، ہجرت دی رات۔ اللہ فرماندا ہے، إذ يقول لصاحبه، إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا۔ توجہ ہے حضرات؟ میرے نبی پاک سرکار دے گھر نوں مکے دیاں مشرکاں نے گھیرا پایا ہویا ہے۔ مکے دیاں مشرکاں نے گھیرا پایا ہے۔ میرے پیر علی سرکار آپ وی مکے وچ نے، ابوبکر وی مکے وچ نے۔ میرے حضور نے مشکل ویلے پاک علی نوں یاد فرمایا۔ بھائیا، جیہڑا اوکھے ویلے تے مشکل گھڑی وچ موبائل بند نہ کرے تے سدیاں آ جائے، یار پکا ہوندا ہے۔ پکا ہوندا ہے جے ضمیر اجازت دیوے تے اک جملہ ایتھے بول دینا۔ حضرت تشریف فرما او، سارے صاحب شعور بندے ہو، آپ فقیر دے جملے تے غور کرنا۔ مولا علی سرکار، انہاں اگے اک بندے سوال کیتا، یا علی، کجھ بندے تہاڈے نال وجہ توں بغیر عداوت کردے، تساں انہاں دا وگاڑیا کجھ نہیں، مگر اوہ تہاڈے نال عداوت رکھدے۔ تے آپ فرماندے نے، میں ایہہ سوال حضور تے کیتا سی۔ مولا علی فرماندے نے، میں ایہہ سوال حضور تے کیتا سی، تے سائیاں مینوں اگوں فرمایا سی، جیہدے اتے اللہ دا فضل ہووے، اوہدا حسد ہوندا ہے، علی تیرے تے اللہ دے فضل بڑے نے۔ گل مکمل نہیں ہوئی۔ بندہ پچھدا ہے، یا علی، کجھ بندیاں دا تساں وگاڑیا کوئی نہیں، اوہ تہاڈے نال بغض رکھدے نے تے عداوت رکھدے نے، ایہدی کی وجہ ہے؟ بھاجی، ایتھوں صحیح نہیں بندی، بنانی ہے تے اوتھوں بناؤ، سوہنی بنے۔ یا علی، کجھ بندے تہاڈے نال بلا وجہ عداوت رکھدے نے، ایہدی کی وجہ ہے؟ اے ٹوپی آلیا، تھلے کر موبائل۔ موبائل والا بنانا ہے تے اوتھے بہہ کے پچھاں بناؤ، فیر صحیح بندی ہے نا۔ کم جیہڑا وی کرو، پرفیکٹ کرو، نہیں تے نہ کرو۔ اوہ میں اک دن اک ویکھی ویڈیو، اوہ کتے ایتھے بہہ کے پیا بنیندا، تے اوہ میں انج کر کے تقریر پیا کردا، تے عجیب جیہی مینوں لگی۔ میں کہیا، یار، ایہہ کڈے کملے بندے نے۔ میں جیہڑا کم کرنا ہے، اوہ تے چج دا کیتا، نہیں تے نہ کیتا۔ ہر بندے کول کیمرہ ہے تے ہر بندہ حامد میر بنیا ہے۔ مینوں تے سمجھ ہی کوئی نہیں آندی، جائے بندہ کیہڑے پاسے۔ نہ روٹی چج نال کھان دیندے نے، نہ منہ دھون دیندے نے، نہ نماز پڑھن دیندے نے۔ جتھے بیٹھے ہوئیے، اوتھے ہی کیمرہ کڈھ لئی۔ اوہ انج منہ کیتا ہوندا ہے تے اوتھے ہی چھک لئی۔ یارا، بندے نوں فوٹو چھکنے لگیاں اگلے نوں وی الرٹ کرنا چاہیدا ہے، بھئی اپنا منہ شو سدھا کر لے، تیری فوٹو بناؤ۔ اگوں جیویں تہاڈی مرضی ہے، دسن تے دیو۔ ہاں جی، ہاں، دسن تے دیو نا جانو۔ اس آکھیا بھئی یا علی، کچھ بندے تہاڈے نال وجہ توں بغیر عداوت رکھدے نے، ایہدی سمجھ نہیں آئی، تساں انہاں دا وگاڑیا کجھ نہیں، اوہ محبت کیوں نہیں کردے؟ تو پیر علی نے فرمایا، ساڈی یعنی آل نبی دی محبت اس وقت تہاڈے اندر رکھی جاندی ہے، وأنتم في أصلاب آبائكم، جدوں تسی اپنے ابے دی پشت وچ ہوندے ہو، اودوں محبت رکھی جاندی ہے۔ سر، گل سمجھو نا۔ شکل بندی ہے ماں دے رحم وچ، دل بندا ہے ماں دی رحم وچ، تے دل وچ محبت رکھنی ہے نا، تے اجے دل بنیا ہی کوئی نہیں۔ او بھائیا، ایہدی وجہ کی اے؟ ایہہ جیہڑی دلاں والی محبت ہوندی اے، کدی نکل جاندی اے تے کدی آ جاندی اے۔ علی دی محبت دل بنن توں وی پہلاں عطا کیتی جاندی اے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ویسے ساریاں تے اللہ کرے سمجھ ہی نہ آوے۔ ہاں، ساریاں نوں سمجھ نہ آوے، تے جنہاں نوں آ جائے، شالا انہاں نوں پوری آ جائے۔ علی سائیں فرماندے نیں، "وأنتم في أصلاب آبائكم"، تسی اپنے ابے دی پشت وچ ہوندے ہو، تے اودوں محبت رکھی جاندی اے۔ ایہدا مطلب اے، جیہڑے اپنے ابے دے ہوندے نیں، رکھیندی انہاں دے چ ہی اے۔ نہیں سمجھ آئی کہ آ گئی جے؟ ہن ہووے ابے دا تے وچ محبت علی ہووے، کیونکہ علی فرماندے نیں ابیاں دے وچ رکھی جاندی اے، اماں چ کیوں نہیں؟ کیونکہ اماں چ کدی کدی وچ رانگ نمبر we چل جاندی۔ نہیں سمجھ آئی گل؟ تاں ہی تے میں کہیا ساریاں نوں سمجھ نہیں ہونی۔ اماں چ رانگ نمبر we چل جاندا اے۔ فرمایا اماں چ نہیں رکھنی، کیونکہ محبت علی صرف انہاں نوں ملے گی جیہڑے اپنے ابے دے ہوئے۔ اسے توں میں آکھیا ساریاں نوں سمجھ نہ آوے، شالا انہاں نوں سمجھ آوے جیہڑے سمجھ آلے نیں۔ ہر کوئی آہندا اے، میں محبت علی، محبت علی پتر انہاں نوں ملدی اے جیہڑے حلالی ہوندے۔ تے جنہوں محبت علی نصیب ہووے، اوہنوں مبارک ہووے۔ اوہ ڈی این اے نہ کرائے، سید منبر تے بہہ کے پیا آہندا اے، اوہ حلال زادہ اے تے ماں وی چنگی دا اے۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! حیدری! توجہ ہے؟ اب جو بھڑوے کہتے ہیں نا کہ یہ آپ علی سے محبت اتنی نہیں کرتے جتنی کرنی چاہیے، او میں کہیا اساں تیرے توں پچھنی اے یا حضور توں پچھنی اے؟ سانوں حضور دسنا اے علی نال انج محبت کرنی، جویں سائیاں دسیا اساں اونج کرنا۔ الحمدللہ رب العالمین۔ ایہہ ساڈا ایمان اور عقیدہ اے، مشکل کشا علی اے، شیر خدا علی۔ اچھا، ہن میں علی دا ذکر کر رہیا نا، تے اشتہار تے کی لکھیا؟ بولو، بولو، کی لکھیا؟ تے سویرے کسے سنی وی نہیں آکھنا میں کیوں کیتا۔ لیکن مینوں اودوں حیرانی ہوندی اے جدوں علی پاک دا اشتہار ہووے تے وچ ابوبکر دا ناں آ جائے نا، تے آہندے نیں، "ایہہ وچ کیوں لیاندا جے؟" میں کہیا، "تہانوں درد کتھے ہوئی اے، اوہ تھاں دسو۔" گل نہیں سمجھ آئی اے کہ نہیں آئی؟ میں، تسی سانوں اس تھاں تے انگلی دھر کے دسو کہ بس ایتھے آئی ہوئی اے۔ بھائی پتر، گل سمجھو نا، ایہہ سنی مزاج دا ذکر کر۔ بھائی اشتہار کس دا اے؟ اج اشتہار کس دا اے؟ تے میں ذکر کنہاں دا پیا کراں؟ تو کسے سنی سویرے اعتراض کیتا تے دھون وڈھ چھوڑ۔ جرأت ہی نہیں کسے دی، ساڈا دل ٹھردا اے۔ دیہاڑا ابوبکر صدیق دا ہووے تے ذکر مولا علی ہووے تے ابوبکر راضی ہوندے نیں۔ درد کیوں ہووے سی؟ تے ایہہ دیہاڑا مولا علی دا ہووے تے ابوبکر دا وچ ناں آ جائے تے تہانوں کیوں تکلیف ہوندی اے؟ علی راضی نیں۔ نہیں، پھر یہ دن تو ان کا ہے، تو پھر آپ ان کو کیوں لے کے آئے؟ میں کہیا، ایہہ ان کے، ان کے تساں بنائے نیں، انہاں تے بنائے کوئی نہیں، اوہ تے راضی ہوندے نیں۔ بیٹا، ایہہ سنی مزاج، ایہنوں یاد رکھو۔ اسی دیہاڑیاں وچ ذکر قید نہیں کردے۔ ذکر ابوبکر ہووے تے وچ تھوڑا جیہا مولا علی دا ذکر پا چھڈنے آں، جیویں دودھ وچ کھنڈ پا چھڈی۔ ابوبکر پاک دا ذکر ہووے نا تے وچ تھوڑا جیہا مولا علی دا ذکر پا چھڈیے تے انج اے جیویں دودھ وچ کھنڈ رلائی اے، ہور اضافہ ہی ہویا اے، گھاٹا کوئی نہیں ہویا۔ ایویں ذکر مولا علی دا ہووے تے وچ ابوبکر دا ذکر پا لئیے تے انج ہی اے بھاجی جیویں دودھ وچ کھنڈ پائی اے، تھوڑا جیہا وادھا ہو گیا، گھٹی شے کوئی نہیں۔ تے نالے ایہدی جانو اک ہور وی وجہ اے۔ میرا گلا خراب اک واری ہو گیا تے میں ڈاکٹر کول گیا تے اس مینوں دو گولیاں دتیاں، ہک وچ رائزک دا کیپسول وی پایا۔ میں آکھیا، ڈاکٹر صاحب، میرا معدہ تے صحیح ہے تے ایہہ کیوں پایا ہے؟ انہاں آکھیا، اینٹی بائیوٹک نیں تے خراب نہ ہووے، اس توں دتی کہ اگوں معدہ خراب نہ ہووے، احتیاط دے طور تے دتی ہے۔ کیا بات ہے۔ توجہ ہے کہ نا؟ ایہہ ذکر علی سندیاں سندیاں طبیعت خراب نہ ہووے، احتیاط دے طور تے ابوبکر دا ذکر کریدا ہے، تے ابوبکر دا ذکر کردیاں طبیعت خراب نہ ہووے، احتیاطاً مولا علی دا کریدا ہے۔ انسان شک تے کوئی نہیں بئی تہاڈی طبیعت خراب ہے، احتیاط کرنی ہے۔ پک کے تسی پکے پیور سنی ہو یا رلے والے بندے سانوں سنن نہیں آؤندے۔ اللہ دا بڑا فضل ہے۔ انہاں نوں پتہ ہوندا ہے او بھئی کھرے جیہے بندے نیں، تے لگی لپٹی او کوئی نہیں کردے، جیہڑی گل ہووے صاف ستھری کردے، تو بہتر ہے اودھر تسی نہ آئی جاؤ، ایویں طبیعت خراب کرسو۔ تے جیہڑے سچ سنن والے بندے نوں آہندے نیں، چلو گل کھری کرنی نیں، تے مڑ سواد تاں آؤنا ہے۔ پیارے عزیزو، پیارے ساتھیو، حضور نے پاک علی نوں بلایا اور اپنے بستر تے سلایا۔ اللہ اکبر۔ ایتھے اک جملہ ہور مزیدار۔ حضرت ام حبیبہ حضور دی پاک زوجہ نیں، ساڈی ساریاں دی ماں۔ حضرت ام حبیبہ گھر وچ بستر وچھایا تے اتوں حضرت ابو سفیان آ گیا، اجے کلمہ نہ پڑھیا۔ کلمہ اجے۔ تو جنہاں کلمہ نہیں سی پڑھیا، او مشرک سن، تے جیہڑے مشرک سن، او ناپاک نیں۔ او جدوں آیا تے دھی اگوں بسترا اٹھا لیا۔ زیرک آدمی سن، فرمان لگے، بیٹا، والد آوے تے دھیاں بستر وچھاندیاں نیں، اسی انج کرنے کہ بستر چک کیوں لیا جے؟ فرمایا، حضور دا ہے۔ حضور دا ہے تے ناپاک حضور دے بستر تے نہیں بہہ سکدے۔ اے حضور دی بیوی دا مزاج حضور توں ہی بنیا ہے نا۔ حضور نے ایہہ سکھایا ہے نا کہ پاک بستر تے ناپاک سوں سکدے نہیں۔ تے پاک نبی نے خود جنوں اپنے بستر تے سلایا ہے، او علی کتنا پاک ہووے گا۔ بڑی مہربانی، گل مکمل ہون دیوے جے۔ جنوں حضور آپ بستر تے سلان، او بھائیا دس اوئے علی کتنا پاک ہے، تے غار ہے جیہدی جھولی نوں بستر بنا کے آپ وچ سوں جان، او ابوبکر کتنا پاک ہے۔ ہو گیا ٹائم؟ توجہ ہو گئی آپ دی؟ عزیزو اور ساتھیو، یاد رکھنا، جنہاں نوں حضور گھر بلایا ہے، انہاں تے وی اعتبار ہے۔ ایویں کسے دے گھر حوالے کر کے بندہ کوئی نہیں نکلدا۔ توجہ ہے؟ عزیزانِ من، میرے اللہ فرمایا، سوہنیا، ہجرت دی رات فیصلہ ہون دے، نبی دا گھر علی دے حوالے، تے اللہ دا محبوب ابوبکر صدیق دے حوالے۔ نبی دے گھر دی راکھی علی کرے گا، نبی دی حفاظت ابوبکر صدیق کرے گا۔ بھائی صاحب، تعصب دی عینک اگر بندے لائی ہووے تے گل ہجرت دی راتی مک گئی ہے، سائیاں سارے فیصلے اودوں ہی سنا چھڈے۔ بھائیو، عزیزو، اہم سفر تے اسی کدی بے اعتبارے بندے نال نہیں لیا۔ تے جنوں حضور نال لے جان۔ آخر سائیاں نوں اعتبار ہا تے ابوبکر نوں نال لے گئے۔ بھائیو، ساتھیو، جیہدے اتے نبی نوں اعتبار ہے، اوہدے اتے امت نوں اعتبار ہونا چاہیے۔ اللہ میری اور آپ دی حاضری قبول فرمائے۔